یہ ربیع الاول کا مہینہ ہے، یہ آمد مصطفیٰ کا مہینہ ہے، ولادت مصطفیٰ کا مہینہ ہے صلی اللہ علیہ وسلم۔ الحمدللہ اسی حضور دی سیرت نو بھی منتے ہاں، حضور دے میلاد نو بھی منتے ہیں۔ میلاد کا معنی پیدائش ولادت ہے۔ آپ علیہ السلام دی ذات اقدس نبوت دے اعتبار نال سب تو پہلے، آن دے اعتبار نال سب تو آخر، نبوت دی ابتدا ہوئی تے آپ دی ذات تے، اور انتہا ہوئی تے آپ دی ذات تے۔ آپ تو پہلے کوئی نبی نہیں تے آپ تو بعد کوئی نواں نبی نہیں۔ کائنات دے اندر جدو ہر پاسے اندھیرا سی تو ادو دنیا اجالے دے انتظار وچ سی۔ کائنات وچ جدو ہر طرف بدبو سی تو دنیا خوشبو دے انتظار دے اندر سی۔ کائنات دے اندر جدو ہر طرف شرک سی تو دنیا موحد اعظم دے انتظار وچ سی۔ کائنات وچ جدو ہر طرف جہالت سی تو دنیا معلم انسانیت دے انتظار دے اندر سی۔ کائنات دے اندر جدو ہر پاسے ظلم سی تو دنیا ایک عادل اعظم دے انتظار دے اندر سی۔ کائنات دے اندر جدو ہر پاسے خزاں سی تو دنیا ایک بہار دے انتظار دے اندر سی۔ یہودیت بھی منتظر سی، عیسائیت بھی انتظار دے اندر سی۔ کائنات اس چیز دی منتظر سی کہ کوئی ذات ایسی آئے جو یتیماں دے سراں تے دست شفقت رکھے، کوئی ذات ایسی آئے جو غریباں نو سینے دے نال لائے، کوئی ذات ایسی آئے جو عورت دی بیوہ دی سرپرستی کرے، تو رب ذوالجلال والاکرام نو اس کائنات تے دھرتی تے رحم آیا تو رب نے اپنے پیارے محبوب نو، امام الانبیاء نو، سید المرسلین نو، احمد مجتبیٰ نو، محمد مصطفیٰ نو ساری کائنات لئی رحمت بنا کے دنیا کے اندر بھیج دیتا۔ آپ دی ذات تشریف لائی تو اللہ دیاں رحمتاں دا ظہور ہو گیا۔ صحابی رسول نے پوچھا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ذرا تسی اپنا تعارف کراؤ، اس مہینے دی نسبت نال ہر سال ہی حضور دی ولادت دی گل ہوندی ہے، کوئی نویں گل، کوئی پرانی گل، رلی ملی گل عرض کیتی جاندی ہے حضور دی نسبت نال۔ جہدے نال محبت ہوئے وہ دی گل بار بار سن کے بھی مزہ آندا ہے، سواد آندا ہے۔ پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ذرا اپنا تعارف کراؤ، تسی کی ہو، تہاڈا مقام کی ہے؟ فرمایا انا دعوت ابی ابراہیم، میں ابراہیم علیہ السلام دی دعاواں، جدو بیت اللہ بن گیا اللہ دے خلیل نے بیت اللہ دی دیوار نال ٹیک لا کے اللہ دے حضور دامن بھلا چھڑیا، مولا
دنیا دا ضابطہ ایوے جدوں کوئی مزدور اپنے مالک دا کام کر دیندا ہے او دے کولوں مزدوری طلب کردا ہے، مولا میں نے تیرا گھر بنایا ہے، میں تیرے کولوں دنیا دی کوئی مزدوری نہیں منگدا، کوئی باغات دا سوال نہیں، کوئی زمین دا سوال نہیں، میرے خلیل منگو، منگنا توانو چنگا لگدا ہے، دینا منو چنگا لگدا ہے، طلب کرو کی منگ دیو۔ ابراہیم علیہ السلام نے او دعا منگی جیڑی ابراہیم علیہ السلام تو بعد قیامت تک کوئی منگ ہی نہیں سکدا، ربنا وبعث فیہم رسولا منہم، اے اللہ میں نے مرکز بنایا ہے، تیرا گھر بنایا ہے، ایدا امام بنا کے بھیج دے، اللہ اس مدرسے دا مدرس بنا کے معلم بنا کے بھیج دے، منہم انہاں وچوں ہوئے باروں نہ ہوئے، فرشتیاں وچوں نہ ہوئے، جناں وچوں نہ ہوئے، انساناں وچوں ہوئے، جے فرشتیاں وچوں ہوئے گا تے فرشتے فخر کرن گے، یہ جناں وچوں ہون گے تے جن فخر کرن گے، جے انساناں وچوں ہوئے گا تے انسان فخر کرن گے، یتلو علیہم آیاتک، تیری آیتاں پڑھے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اور تیرا قرآن کتاب سکھائے، حکمت سکھائے، وَيُزَكِّيهِمْ، اندر بار نو پاک کر دے، اِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، تو غالب بھی، تو حکمت والا بھی، فرمایا آنا دعوت ابی ابراہیم، میں ابراہیم دی دعا و بشارت عیسیٰ، عیسیٰ علیہ السلام دی بشارت جڑی انہاں اپنی قوم دے سامنے دتی، من بعدی اسمہ احمد، میرے بعد جڑا نبی آئے گا انہاں دا نام احمد ہوئے گا، ورؤیا امی، میں اپنی ماں دا خواب جڑا میری ماں نے خواب ہوئے کہ رب نے حضرت آمنہ نو پہلے دکھا دیتا، آمنہ جڑا لال توانو میں رب عطا کر لگا، وہ کوئی معمولی شان دے نہیں، بڑی عظمتاں بلندیاں والی، جگائے گا آ کر غریبوں کی قسمت، تیری گود میں وہ شرافت کا پیکر، عرش بھی کہے گا مبارک مبارک، کرم بن کے در یتیم آ رہا ہے، چمکتی جبیں سے چمک ایک اٹھے گی، چمک جائے گا جس سے سارا زمانہ، تو گھر بیٹھ دیکھے کہ کس رات کے کنگرے، جہاں میں انقلاب عظیم آ رہا ہے، آمنہ لال تواڈا ہوئے گا مگر نبی تے رسول میرا ہوئے گا۔ حضرت آمنہ فرماندیاں نے جدوں میرے پیارا لال میرے گھر دے اندر تشریف لائے، اوہی میرا کمرہ جگمگا اٹھیا، میرا کمرہ خوشبو نال معطر ہو گیا، جڑیاں عورتاں اس ویلے اتھے موجود سن حضور دے چہرے نو ویکھیا، اکھ لگیاں آمنہ، بچے تے پڑے ویکھے مگر ایسا حسین جمیل خوبصورت اسا بھی نہیں ویکھیا، حضور دے چہرے نو ویکھے چن چڑھیا،
آمنا بلال دا شان وکرائے آمنا بلال دا نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ چن چڑھیا آمنا بلال دا شان وکرائے آمنا بلال دا وضحا دا مکھڑا تے واللیل زلفا وضحا دا مکھڑا تے زلفان کالیاں صدقے باری جاون ویکھن والیاں کوئی بھی سونا نہیں او سونے دے نال دا چن چڑھیا آمنا بلال دا حضور دے حسن و جمال لو جنہیں بھی ویکھیا کیا ایسا خوبصورت جمیل اساں نہیں ویکھیا اج میں آکھا حضور سونے کوئی اور آکے حضور سونے پچھلی صدی دا کوئی انسان آکے حضور سونے شیخ سعدی نے بھی کیا بلغ العلا بکمالہ کشفت تجا بجمالہ حسنت جمیع خصالہ حضور اپنی بلندیاں نو کمال دیاں بلندیاں جمال دیاں بلندیاں نو پہنچے پیچھے ٹر جاؤ جنہیں بھی حضور دا تذکرہ سنیا ہر ایک نے آکیا حضور سونے آؤ نظر اس ذات کو بھی پوچھ لئیے جڑا حضور دے ممبر دے کھڑے ہو کے آخر ہے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ حضرت حسان حضور سامنے حسان حضور دے منبر دے کھڑے ہو کے کملی والے دی تعریف کرن دے نے سونیا تواڈے تو سونا کسی اکھ نے ویکھیا نہیں کسی ماں نے جنیا نہیں ہر عیب تو رب نے تانوں پاک پیدا کیتا ہے انج لگدا ہے جویں تسی رب نو دس دے گئے اور رب تانوں بناندا گیا ہے یہ حسان دی بات ہے آؤ ذرا اپنی اماں سیدہ طاہرہ مطہرہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا کو پوچھئے حضور کڈے سونے نے آپ فرماندیاں نے لنا الشمس او لوکو ایک میرا سورج ہے وللہ فاقی شمس ایک آسمان دا سورج ہے آسمان دا سورج صبح تو بعد طلوع ہوندا ہے میرا سورج تے رات نو بھی جگمگاندا رہندا ہے میرا سورج رات نو بھی جگمگاندا رہندا ہے روشن رہندا ہے کائیوں جبریل نو جدوں پوچھیا ہے کہ جبریل بھی کہندے نے قلب تو مشارق الارض ومغاربها فلما را رجلا افضل اجمل انور ازہر اطیب من محمد عمر پوچھن والے میں نے بڑے سونے تے خوبصورت ویکھے مگر آمنہ دے لال تو سونا میں بھی کوئی نہیں ویکھیا حسینہ جمیلہ گمو موڑ دیتا رب محمد بنا کے قلم توڑ دیتا ساریاں چاہتاں دے ساریاں محبتاں دے رنگ اللہ نے اپنے محبوب دے وجود اطہر دے اندر بھر دیتے کمرہ بھی جگمگا اٹھیا خوشبوئیں نال معطر میں اکثر یہ شعر پڑھدا کم نور دے جگمگاں ون لگے عرشاں فرشاں والے نغمے گاں ون لگے باغ جنت نو بھی مسکرا آ گیا
سرور دو جہاں مصطفیٰ آ گیا، مجتبیٰ آ گیا، مصطفیٰ آ گیا، کہیں ڈب دے ہویا نو کنارے ملے، سب یتیمان دے سہارے ملے، کل بیمارا لبل کے شفا آ گیا، سرور دو جہاں مصطفیٰ آ گیا، مجتبیٰ آ گیا صلی اللہ علیہ وسلم۔ ساری چاہتا محبتاں دے رنگ حضور دے وجود اطہر دے اندر، تے اما جان نے نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم۔ اے نہ ہووے جدیاں بار بار تعریفاں کیتیاں جان، کدوں تو تعریفاں شروع نے جدوں کچھ نہیں سی، خدا سی تے ذکر مصطفیٰ سی۔ عالم ارواح رب نے روحاں تو پوچھیا لستو بربکم، کیا میں تہاڈا پروردگار نہیں؟ کوئی نہیں بولی، صرف حضور دی روح بولی، قال بلا، کیوں نہیں تو ہی میرا رب ہے؟ ساریاں روحاں کہن لگیاں قالو بلا، اللہ جس طرح محمد دا تو رب ہے اس طرح ساڈا بھی تو ہی رب ہے۔ عالم ارواح دی اندر بھی حضور دے تذکرے، آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک حضور دے تذکرے، تورات ویکھو حضور دے تذکرے، انجیل ویکھو حضور دے تذکرے، یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اللہ فرماندا ہے میرے سونے دے ذکر تورات دے اندر بھی انجیل دے اندر بھی نام محمد ہے، جدی تعریف کر دے رہن، کدوں تو تعریفاں چلیاں، میرا اور تہاڈا دور آ گیا ہے پر تعریفاں ختم نہیں ہوئیاں، قیامت آ جائے گی تعریف ختم نہیں ہوئے گی، میدان محشر ہوئے گا اتھے بھی حضور دی تعریف۔ آقا فرماندے نے اے میرے پروانیو، میں آدم دی اولاد دا سردار ہواں گا، ولا فخر منو فخر کوئی نہیں، اے میری امت حمد دا جھنڈا میرے ہاتھ دے اندر ہوئے گا، آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی میرے جھنڈے تلے ہون گے، منو کوئی بھی فخر نہیں ہوئے گا۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ۔ آقا نے فرمایا بلا فخر، فخر کوئی نہیں منو۔ مولا علی قاری رحمت اللہ علیہ نے بڑا خوبصورت جملہ لکھیا ہے، انہاں فرمایا چنڈا حضور دے ہاتھ وچ تے اس چنڈے تھلے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی۔ آقا نو تے فخر کوئی نہیں نا، فخر تے او کرن جڑے حضور دے چنڈے تھلے کھلوتے ہیں۔ دیکھو نا ایک بادشاہ ہے، صدر ہے، او دے سائے تلے کون کوئی بندہ کھلوئے کہ میں صدر صاحب میرے یار نے، صدر نو فخر تے کوئی نہیں نا، فخر تے او کرے جدا یار صدر ہوئے، فخر تے او کرے جدا یار ایم این اے تے ایم پی اے ہوئے۔ مولا علی قاری فرماندے نے فخر تے انہاں واسطے وے جڑے مصطفیٰ دے جھنڈے تھلے کھلوتے، بلا فخر انہوں محمد کہندے نے صلی اللہ علیہ وسلم، کہ ایسی ذات کہ جدی تعریف ختم ہو ہی نہ سکے۔ اور میں نے پیچھے درود شریف دے فضائل دے اندر یہ نقطہ عرض کیتا سی کہ اللہ نے جڑا فرمایا کہ میں بھی درود بھیجدا، فرشتے بھی بھیج دے نے تے مومنو تسی بھی بھیجو، تے جدوں تک مومن نے ادوں تک درود رہے گا۔ اللہ نے آخیا نہیں، ملائکتہ میرے فرشتے بھی تے ہے نا، یا اللہ جدوں تک تیرے فرشتے رہن گے تے سرکار تے درود رہے گا۔ آخیا ان اللہ میں بھی تے ہے وا نا، پاویں سارے ہی مک جاؤ میں تے ہے وا، پر جدوں تک میں ہے وا میرے مصطفیٰ دے تذکرے ہوندے رہن گے۔ محمد صلی اللہ علیہ وسلم نام رکھے ہے محمد،
حضور نبی کریم علیہ السلام نے دادے نے ویکھیا آکھیا تیے پتر بھی سونا نا بھی سونا مکے دے اندر تما پئیاں ہوئیاں نے اور مکے دا رواج ہے کچھ دن حضرت آمنہ نے دودھ پلایا کچھ دن حضرت آمنہ دے دودھ پلان تو بعد ابو لہب دی لونڈی سویبہ نے حضور نبی کریم نو دودھ پلایا پھر مکے دا سسٹم عرب دا طریقہ کار ہے دور تو عورتاں دیاں نے بچیاں نو لے کے جاندیاں نے دودھ پلان واسطے ہن 170 کلومیٹر دور قبیلہ بنو سعد مکہ المکرمہ تو 70 کلومیٹر دور طائف تو قبیلہ بنو سعد اوتھے کچھ عورتاں ٹردیاں حلیمہ دے دروازے تے آئیاں آکھدیاں حلیمہ ٹر چلیے کتے مکے بچہ لے آئیے حلیمہ آکھدیاں نہیں پلیو منو دیکھو میرے حالات بڑے مارے نے سواری بھی کنی کمزور ہے جڑا بچہ میرا ذاتی ہے جنوں دودھ پلاندی ہے میں تے آپ سکیاں میرا بچہ بھی رج کے دودھ نہیں پیندا کہ میں نہیں جا سکدی او کہندیاں نے ٹر اے کہندی میں نہیں جانا اینو کہندے نے مقدر دا بوا قسمت دا بوا جب رب کھول دے حلیمہ کہندیاں نہیں جانا کہندیاں نے ٹر لیکن حلیمہ جدوں ٹری سواری بھی ماری آپی بھی ماری تے تگڑیاں پہلے او ماری ٹریے نسبتیاں برکتاں ہوندیاں نے جدیاں نسبتاں حضور نال جڑ جان اودی نسبت اونچی ہو جاندی ہے جنہاں نے نسبتاں نہیں جوڑیاں انہاں نوں کوئی نہیں جاندا کہ کون سن ویکھو نا سویرے اخبار لیندے ہو 50-60 روپیاں دا یا 30-40 دا اخبار ملدا ہے مگر 2 دناں تو بعد کوئی اخبار 30 روپیے کلو مل جاندہ ہے وقت دی نسبت تے او دا مول 30 روپیے جدو وقت لنگ گیا تے 30 روپیے کلو دے مول تے او وکدا ہے نسبت حلیمہ نو حضور دی مل گئی او دی کلی محلہ کلو ود گئی دیڑی بن گئی دائی سرکار دی او دی کلی محلہ کلو ود گئی جیڑی بن گئی دائی سرکار دی نوری سدرا تے جا کے ہاتھ بن لون لا مکان تک رسائی سرکار دی نسبتاں جاگیاں او ٹریاں حضرت آمنہ دے دروازے تے بچہ ہے بے فرمایا ہے تے ہے بے مگر یتیم ہے کہن لگیاں نہیں چھٹو اس یتیم دے گھروں کی لبنا ہے انہوں کہندے نے کہ رب نے مقدر نہیں جا کے جگائے قسمت دا بوا نہیں کھولیا برکتاں دا بوا نہیں کھولیا کہن لگیاں چھٹو نہیں اس دروازے تو کی لبنا تے میں اکثر تھے جملہ کہندا انہاں چلیاں نو کی پتا یہی تے او دروازہ ہے جتھے کدی ابو بکر کھڑے ہون گے کدی عمر کھڑے ہون گے کدی عثمان کھڑے ہون گے کدی علی مرتضی کھڑے ہون گے نہیں یہی تے او دروازہ ہے جتھے جبریل بھی نوکر تے خادم بن کے کھڑا ہوئے گا نہیں یہی دروازہ ہے جتھو دنیا بھی لبنی جتھو دین بھی لبنا جتھو ایمان بھی لبنا جتھو قرآن بھی لبنا جتھو رب رحمان بھی لبنا ہے نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ وہ چھڑ کے ٹر گیاں نہیں رب نے پسند ہی نہیں کیتا ایک ٹری جان دئی جڑے بوئے تے بھی گئی خیر نہیں پئی ٹردی بیت اللہ دے اندر آ گئی کعبے دا گلاب پھل لے رون دیاں نے کعبے والے جدوں بھی آئیاں کدی خالی نہیں گئی اج خیر کوئی نہیں پاندا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ
بخشے مینوں تے کم بن جاندا ہے میرا۔ ادھر حضور دے دادا جان آئے، کیوں رون گئی ہے؟ آکھیا کہ بچہ نہیں دیتا، آکھیا جا ٹر جا منا دے دروازے تے خیر پہ جائے گی۔ فرمایا میں گئی ہوں، بوہا کھڑکایا، پوچھیا آواز آئی کون ہے؟ میں آکھیا حلیمہ وا، کدھر بچہ لینا آئی ہوں؟ آکھیا پلیے بچہ تے ہے وے پر یتیمی، گلیاں بھی چھڑ کے ٹر گئیاں نے، تو بھی سن لے۔ حلیمہ کہندیاں نے میرے دل وچ خیال آیا کہ چل ایدا یتیم ویکھ ہی لینا، ایک نظر مار لے۔ حلیمہ فرماندیاں نے میں جدوں اندر گئیاں، میں آکھیا آمنہ تیرا لال کتھے؟ اکھ لگیاں او جڑے سامنے پنگوڑے دے اندر آرام فرمانے، وہی میرے بیٹے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ فرماندیاں نے میں ہولی ہولی ٹردی ہوئی حضور نبی کریم دی چار پایوسی پنگوڑے دے قریب جدو گئیاں کہ میں ویکھیا آرام فرما دے۔ میں دبے پو حضور دے سینے اتے اپنا ہاتھ رکھے ہے، جدو ہاتھ رکھے ہے حضور نے اپنی اکھیاں کھولیاں، فتبسم ضاحکا، آپ دے لباں تے مسکراہٹ آ گئی۔ میں کہندا ہو سکتا ہے رب نے بھی کیا ہونا ہے، سونیا اکھاں کھول لے اماں آ گئی، اکھاں کھول لے اماں آ گئی ہے۔ حضرت حلیمہ فرماندیاں نے میں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے چکیا ہے، سینے دے نال لایا ہے، میرے دل دے اندر حضور دیاں محبتاں دا سمندر ٹھاٹھا مارن لگا ہے، لہراں مارن لگا ہے۔ میں چکیا تے بار بار چمدی پیاں۔ آمنہ کہندیاں نے حلیمہ پیارا لگدا ہے، آکھیا آمنہ تیرا لال ہے ہی ہو جائے، کوئی منے یا نہ منے پر جڑا ویکھے گا انہوں پیارا ضرور لگے گا۔ سینے نال لایا تے چمدیاں پیاں نے کہ نال شارک ترجمانی کر رہے کہ حلیمہ بھی کہندی ہونی تیرے صدقے وے میری جند جان سونیا، کراں تیرے اتے جند قربان سونیا، اج میرے نصیباں نال کندے مجال، میں تے گودی وچ ٹکی آئے آمنہ دا لال، تو ہی میرا دین تے ایمان سونیا، کراں تیرے اتے جند قربان سونیا، سونا تیرے نال جگ اتے لال کوئی نہ، سونا تنی جگ اتے تیرے نال لال کوئی نہ، فت تیرے نال دنیا تے باہر کوئی نہ، بنیا تیرے لئی سارا جہان سونیا، کرا تیرے اتے جند قربان سونیا، اج قسمت ٹور کے لے آئی تیرے کول، میرے سونیا تو میرے نال ہس کے بول کر گئیاں، ہن اماں نو پہچان سونیا، کراں تیرے ہوتے جند قربان سونیا، تیرے مکڑے مرانی دا جواب کوئی نہ، تینوں تکن دی چن وچ تاب کوئی نہ، تو ہے نبی آخر زمان سونیا، کراں تیری ہوتے جند قربان سونیا۔ حضور دے چہرے نو ویکھیا، وہ خوشبو محسوس کیتی جو کملی والے دے وجود اتھر تو اٹھن نہیں سی۔ آمنہ کیڑی خوشبو لاندی ہیں؟ آکھیا لاندی نہیں تے لگی لگائی، میں تینوں سرما بھی نہیں پایا تے پایا ہی رب نے وے، انہوں تو سرمے دی بھی حاجت نہیں، انہوں تو نوان دی تے غسل دی بھی حاجت نہیں۔ ایسی عظمت اور شان محبوب کائنات صلی اللہ علیہ وسلم۔ اچھا میرے نال گل مکا پھر کی لویں گی؟ مال چاہیندہ ہی، کھجوراں چاہیندیاں نے، دانے چاہیندے نہیں، مال چاہیندہ ہی۔ حضور دے چہرے وال ویکھ کے آکھیا آمنہ منو مال نہیں تیرا لال چاہیے۔ یہ بھی انتخاب خدا،
انہاں دی نظر جڑیاں ٹر گئیاں انہاں دی نظر مال اتے سی، حلیمہ دی نظر آمنہ دے لال اتے سی، کہ رب نے خیر پا چھڑی کہ جدی چولی جو حضور آ جان سمجھو رحمتاں دے سارے بوئے کھل گئے، رحمتاں اس پاسے ٹر دیاں نے جدھر حضور ٹر دے صلی اللہ علیہ وسلم۔ میرا ایک کوئی پتر ہے، ذرا خیال رکھی، حضرت آمنہ حضرت حلیمہ فرماتی ہیں میں حضور نے چکیا تے ٹری جان نہیں اپنے خامد کو لائی حارس کو لائی، میں کیا کہنے لگا پلیے کوئی بابا چودھری نہیں، مالدار نہیں، پیسے والے نہیں، آکے ہے تے سرداراں دا بال ہے پر سخی لوگ نے، رکھ دے کچھ نہیں، سب کچھ لوکاں چ ونڈ چھڑ دے، تے ابا ہے نہیں انہاں دا، یتیم بچہ ہے۔ کہنے لگا پلیے اگے اسی ماڑے تے غریب تھا تو ایک غریب ہور لے آئی۔ حلیمہ فرماندی نے ذرا چہرہ تے ویکھنا، جدو حضور دا چہرہ ویکھیا اکھ لگا حلیمہ یہ غریب نہیں ہے تے غریب نواز ہے، یہ دا چہرہ ویکھے تے او دی بھوک آپ ہی لتھ جاندی ہے، ایڈے سونے تے خوبصورت تائیوں تے جابر کہندے نا فی لیلۃ اذہان ایک چاننی رات سی تے سرکار مسجد وچ علیہ حلۃ الحمراء سرخ جوڑا تاری دار سرخ تاری سی او وچ تے پایا ہویا حضور نے، تے بندہ سونا ہوئے تے سوٹ بھی رنگدار کوئی پایا ہوئے وہ تے حسن ہور بچ جاندا ہے، خوبصورت ہوندا ہے، لیکن حضور دا رنگ سوٹ نال نہیں سی ودیا، وہ تے قدرتی رب نے ودایا سی۔ علیہ حلۃ الحمراء سرخ جوڑا، فجعلت انظر الیہ وانظر الیہ والی القمر، کدی میں حضور ول ویندا تے کدی چن ول ویندا، ایک او چن چمکن ڈیا ہے، ایک آمنہ دا چن چمکن ڈیا ہے، کدی ادھر ویندا کدی سرکار ول ویندا، تے میرے دل نے جڑا فیصلہ کیتا ہے، میرے دل نے آکھیا کہ جابر او چن سونا نہیں، اس چن دا مقابلہ کوئی نہیں، بڑا سونا چن۔ حلیمہ تیریاں سہیلیاں تے ٹر گئیاں تے اسی پیچھے رہ گئیاں، میں اتنے اکثر جملہ کہندا کہ رب دسدا ہے کہ جڑا میرے سونے نو چک لوے کدی پیچھے رہ ہی نہیں سکتا۔ ابو بکر نے چکیا تے کہ او غار تک گئے کہ رب نے صحابہ دا امام بنا چھڑیا، کوئی سواری سی جڑی ٹر نہیں سی سکتی، جڑی ماڑی سی، اگے حارس نے، وچکار سرکار نے، پیچھے حلیمہ نے، تو بھی ٹردی نہیں، علماء کہندے نے وہ نہیں سی ٹری، حلیمہ دے دل چ رب نے پایا، انہیں آکھیا کہ حارس انج کر اس بچے نو اگے بٹھا لئیے۔ فرماندی نے جدو سرکار نو اگے بٹھایا تے سرکار دے رحمتاں محبتاں شفقتاں الفتاں چاہتاں مربتاں والے ہاتھ انہوں لگے جڑی ٹردی نہیں سی، پھر بریکاں ہی فیل ہو گئی، پھر کھلوندی کوئی نہیں سی، تے جدو وہ دوڑیے ٹریے تے جڑیاں پہلے ٹریاں سن انہاں بھی مڑ مڑ کے ویکھیا کہ دھوڑاں بڑیاں تمیاں پیاں نے، آ کون گیا ہے؟ کیڑا اتنا تیز سوار ہے جدی سواری اتنی تیز ہے جنہیں دھوڑاں انیاں تما چھڑیاں؟ ایک اکھ لگی حلیمہ لگدی ہے، اکھ لگی حلیمہ تے ہو ہی نہیں سکدے، او دی سواری ہو جی ہے ہی نہیں، او تے کل پہنچے گی، کہن لگیاں نہیں ویکھ لیندے ہیں، کھلو جاؤ، کھلوتیاں نے، جدوں حلیمہ دی سواری پہنچی ہے آپ دے اوتے انج چادر دے رکھی ہے تاکہ دھوپ نہ لگے، جدوں قریب گئیاں نے اکھ لگی حلیمہ تو ہی ہے، آکھیا ہاں میں، کہن لگیاں حلیمہ لگدا ہے تو سواری بدل لئیے، حلیمہ کہن لگی بلیو سواری دیو یہ ٹورن والا بدل گیا ہے، انہوں حضور دیاں رحمتاں محبتاں ٹور دیاں پیاں نے، جدو قریب تو گزرن لگیاں آواز مار دیاں نے کھلو جا سانو بکھا کے صحیح کیوں انی دیر ڈاچی نو دوڑائی جاندی ہے، کیڑی دنیا دی دولت کمائی جاندی ہے۔ حلیمہ کہن لگیاں تساں کیتا نہ پسند اے یتیم جان کے، میں تے چم لیا دلاں دا حکیم جان کے، میں تے چم لیا دلاں دا حکیم جان کے، تائیوں انی تیز
ਚਾਚੀ ਨੂੰ ਦੁੜਾਈ ਜਾਂਦੀਆਂ ਚੰਨ ਆਮਨਾ ਦਾ ਝੋਲੀ ਵਿੱਚ ਪਾਈ ਜਾਂਦੀਆਂ ਲੈ ਕੇ ਜਦੋਂ ਘਰ ਪਹੁੰਚੀਆਂ ਨੇ ਹੋਈ ਸੁੱਕੀਆਂ ਖਜੂਰਾਂ ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਪਹੁੰਚੇ ਨੇ ਹਰੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਓਏ ਬੱਕਰੀ ਜਿਹੜੀ ਦੁੱਧ ਨਹੀਂ ਸੀ ਦਿੰਦੀ ਜਦੋਂ ਹਲੀਮਾ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਗਈਆਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਹੱਥ ਬੱਕਰੀ ਨੂੰ ਲੱਗੇ ਨੇ ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਹੱਥ ਲੱਗਣ ਦੀ ਦੇਰ ਮੈਂ ਅਕਸਰ ਜੁਮਲਾ ਇੱਥੇ ਕਹਿੰਦਾ ਵਾ ਅੱਲਾ ਵੱਲੋਂ ਵੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੋਣੀ ਹੈ ਉਹ ਹਲੀਮਾ ਦੀ ਬੱਕਰੀ ਵੇਖ ਲੈ ਪਹਿਲੇ ਹੱਥ ਤੈਨੂੰ ਹਲੀਮਾ ਦੇ ਲੱਗਦੇ ਸਨ ਹੁਣ ਤੈਨੂੰ ਹੱਥ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਲੱਗਦੇ ਪਏ ਨੇ ਖਬਰਦਾਰ ਖਬਰਦਾਰ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਫਿਰ ਲੋਕੋ ਦੁੱਧ ਇੰਨਾ ਨਿਕਲਿਆ ਹੈ ਬਰਤਨ ਤੇ ਖਤਮ ਹੋ ਗਏ ਬੇਬਰਕਤਾਂ ਖਤਮ ਨਹੀਂ ਹੋਈਆਂ घर दे अंदर पूरे कबीले दे अंदर जदों किसी नूं लोड़ पैंदी हलीमा दे दरवाजे ते आ जांदे खजूरां दी लोड़ ते हलीमा दे दरवाजे ते दुध दी लोड़ ते हलीमा दे दरवाजे ते दाने दी लोड़ ते हलीमा दे दरवाजे ते जदों इतनी आवाज नबी करीम दी पूरे कबीले दे अंदर चलिए ते सारियां औरतां कहन लगियां आया एक लाल सादिया दे घर वेखन ते चलिए हजरत हलीमा रजी अल्लाह तआला हलीमा सादिया ते औरतां इकट्ठियां हो गईयां होनी आया एक लाल सादिया दे घर वेखन ते चलिए चलो मेरे नाल सादिया दे घर वेखन ते चलिए सुनिया हसदा है ते दिल चढ़ जांदा है सुनिया हसदा है ते दिल चढ़ जांदा है उंगली उठा के वो चन्न नू हलांदा है सुनिया हसदा है ते दिल चढ़ जांदा है उंगली हला के वो चन्न नू हलांदा है ऐसा बेकमाल ऐसा बाकमाल सादिया दे घर वेखन ते चलिए चलो मेरे नाल सादिया दे घर वेखन ते चलिए सुनिए टुरदा है ते जग रुक जांदा है सुनिया टुरदा है ते जग रुक जांदा है सारे जग दा हुसन ओदे उत्ते मुक जांदा है किन्नी सोहनी चाल सादिया दे घर वेखन ते चलिए आया एक लाल सादिया दे घर वेखन ते चलिए चलो मेरे नाल सादिया दे घर वेखन ते चलिए शाने मुस्तफा शाने मुस्तफा शाने मुस्तफा शाने सहाबा हजरत हलीमा रजी अल्लाह तआला अन्हा दे घर दे अंदर रब ने बरकतां दा ज़हूर किया रहमतां दा ज़हूर किया ये हजूर दा मिलाद है मिलाद दा कोई मुनकर नहीं मिलाद दा मैं ना पैदाइश है विलादत है पंजाबी दे अंदर जमना कह लो अगर मुसलमान ते मिलाद के बाद सानू कहते ये मिलाद दे मुनकर ने भाई हाँ नहीं मुनकर जे मिलाद दे मुनकर होई है तो फिर कलमा किदा पढ़ना जेड़ा हजूर दी पैदाइश नू मनदा ही नहीं मिलाद मैं ना पैदाइश ते जेड़ा मिलाद नू मनदा ही नहीं वो कलमा किदा पढ़ेगा फिर कुरान किदा पढ़ेगा फिर पहले हजूर दे मिलाद नू मन्नेगा तो कलमा पढ़ेगा पहले मन्नेगा कि हजूर पैदा होए हजूर तशरीफ लाए फिर कलमा पढ़ेगा पहले मन्नेगा हजूर नू तो फिर नमाज पढ़ेगा पहले मन्नेगा हजूर नू तो फिर रोजे रखेगा फिर ज़कात अदा करेगा फिर हज करेगा ते जेड़ा मिलाद नू नहीं मन्नेगा वो कलमा किदा पढ़ेगा इस वास्ते मैं तो कहता कि हजूर दे मिलाद का ना कोई साई मुनकर है क्योंकि साइया की किताब अंजील यूहन्ना के पहले बाब के अंदर पहली लाइन के उत्ते पहली आयत के अंदर हजूर का जिक्र मौजूद है
तुरात के अंदर किताब इस्तिस्ना के अंदर और यशिया नबी की किताब के अंदर हजूर का जिक्र मौजूद है। ईसाई भी मुनकर नहीं, यहूदी भी मुनकर नहीं, हिंदुओं के बड़े बड़े शायरां का कलाम तुसीं स्कूलों कॉलेजों के अंदर पढ़े हो, उहदे अंदर मौजूद है किताबों के अंदर। सिखां दे गुरु नानक का कलाम हजूर की तारीफ के अंदर मौजूद है। हजूर का मिलाद का कोई मुनकर नहीं। ये तो अबू जाल भी मुनकर नहीं सी, अबू लहब भी मानता सी कि हजूर पैदा होए ने, अबू जाल भी मानते। मुनकर किस चीज दे सन? मुनकर सन हजूर की सीरत दे, जो कुछ हजूर रब वल्लों लैके आए। मिलाद की है कि हजूर किस शान नाल पैदा होए। सीरत की है कि हजूर साडे वास्ते रब कोलों की लैके आए। ये दो ही चीज़ां ने, एक वलादत मिलाद मुस्तफा, एक सीरत मुस्तफा। अबू जाल ते अबू लहब सीरत दे मुनकर होए, पैगंबर दे मिशन दे मुनकर होए, कलमे दे मुनकर होए, आप दे मिलाद दे मुनकर नहीं सन। सहाबा ने हजूर दी सीरत के मुताबिक जिंदगी गुजारी। जो हजूर ने उन्होंने दसिया उन्होंने ते अमल किया और उस अमल नूं उसी तरह उम्मत तक पहुंचाया। मैं बड़ा हैरान होया एक हदीस पढ़ के। दुनिया के अंदर इंसान नूं सब तो ज्यादा मुहब्बत अपने माँ प्यो नाल हुंदी, किसी नूं मां नाल वध हुंदी है, किसी नूं प्यो नाल वध हुंदी। ये मुहब्बत का ज़ाब्ता है। प्यो नाल उन्हें अपनी जिंदगी दे भावें 60 साल गुजार छड़े होण, जे उन्होंने पूछो कि तेरे अब्बे दी दाढ़ी च वाल किन्ने चिट्टे ने, कोई दस सकदा? मुहब्बत बड़ी है। रोज अब्बे नूं वेंदा, उठदियां बहदियां टुरदियां फिरदियां खांदियां पींदियां नाल रहिंदा है। लेकिन कोई भी ये नहीं दस सकेगा कि मेरे अब्बे दे सिर च चिट्टे वाल इन्ने ने, दाढ़ी च इन्ने ने। मगर कुर्बान जाइए सहाबा दी मुहब्बत है। सहाबा की कहंदे ने 14 ने, एक कहंदे ने 17 सन, एक कहंदे ने 20 ने। वो मुख्तलिफ मौकों की गल है ना, हो सकता 14 उस वेले हो, जो दूसरे किसी ने वेख्या उदों 17 हो गए हो, जो तीसरे किसी ने वेख्या उदों 20 हो गए हो। सहाबा ने हजूर दी इन्नी इन्नी छोटी छोटी अदा नूं भी महफूज करके उम्मत तक पहुंचाया। इस तो बड़ी मोहब्बत की होएगी? सहाबा नूं इतनी इश्क, इतना इश्क और इतनी मोहब्बत हजूर दी जात नाल कि हजूर दी छोटी किथे मुस्कुराए सन ते किस तरह मुस्कुराए सन, बैठे सन ते किस तरह बैठे सन, खादा सी ते किस तरह खादा सी, की पढ़िया सी। ऐसी ऐसी अदा जो कोई भी अपने माँ बाप की महफूज नहीं रखता, मगर ये सहाबा की अकीदत और मोहब्बत सी। याद रखो ना तो बड़ा कोई आशिक नहीं सी। जे हजूर ते खत्म है, हजूर ते नबूवत खत्म है, ते सहाबा ते इश्क ते मोहब्बत खत्म। ना उन्होंने तो पहले किसी ने ऐसा इश्क किया होना है, ते ना उन्होंने तो बाद क़यामत तक कोई ऐसी मोहब्बत कर सकता है। ये सहाबा की मोहब्बत सी। तो अल्लाह ने कामयाबी किस चीज के अंदर रखी है कि जो मेरा महबूब लेके आया है उन्होंने मान लो, कामयाब हो जाओ। ये सीरत मुस्तफ़ा है, ये मिशन मुस्तफ़ा है, ये हजूर की सीरत है। जो हजूर अल्लाह को लेके आए उसनों मनना और उसनों उसी तरह मनना, अपने वल्लों कोई गांडे त्रोपे नहीं लाने। जो रब वल्लों हजूर लेके आए उसनों उसी तरह तस्लीम करना, उससे उसी तरह अमल करना, इनू सीरत कहते हैं। इसी का नाम कामयाबी है। मैं अक्सर ये हदीस सुनांदा कि आका ने फरमाया, मन हब्बा सुन्नती फकद अहब्बानी। जिन्हें मेरी सुनता नाल मुहब्बत किया उन्हें मेरे नाल मुहब्बत की। जिन्हें सुनता नाल मुहब्बत पा ली उन्हें मेरे नाल मुहब्बत पा ली। मन अहब्बानी, और जिन्हें मेरे नाल मुहब्बत पा ली, काना माइया फिल जन्ना, और मेरे नाल जन्नत विच नाल होएगा। तो मुहब्बत का की मैना होंदा? मुहब्बत का मैना नारे मारने तो नहीं होंदे। मुहब्बत का मैना जिस तरह साडे अब्बा तेरे नाल मुहब्बत बड़ी है पर पानी आप ही उठ के पी ला, अब्बा तेरे बगैर मैं रह नहीं सकता पर रोटी तेन आप ही उठ के खानी पैनी। इनू मुहब्बत नहीं। मुहब्बत की होंदी प्यो की ताबेदारी। अब्बा कहता है पुत्र पानी उथे नहीं हो जाना, ठीक है अब्बा तू राजी नहीं ना, तो मैं उथे नहीं जा। इनू मुहब्बत कहते। तो मुहब्बत यही है, मुहब्बत रसूल, अतात रसूल। जिथों सरकार ने रोक छड़िया रुक जाओ, तो जेड़ा करन दा हुक्म दिता है वो करो। काना माइया फिल जन्ना, मैं पिछे नहीं रहन दवांगा, तुहानू अपने नाल जन्नत लैके जावांगा।
یہ ربیع الاول دا مہینہ ہے، حضور دے میلاد دا مہینہ ہے، کوشش کرو زیادہ تو زیادہ درود حضور دی ذات تے پڑھو. یہ محبت دی بات ہے، نرے نعرے محبت نہیں، اصل محبت ہے. کوشش کرو جڑے ساتھی نماز نہیں پڑھتے کہ اللہ ہے میلاد دا مہینہ ہے، تیرا سونا آیا، سانو خوشیاں بڑیاں نے، اسی تیرے نال وعدہ کرتے ہیں کہ ہون باقاعدہ نماز پڑھا گے. قرآن نہیں سا پڑھتے، تیرے محبوب دے میلاد دا مہینہ ہے، سانو خوشی بڑی ہے، اسی ربا ہن قرآن بھی پڑھاں گے، ذکر بھی کران گے. تے جنہیں اے کر لیا سمجھو انہیں میلاد منا لیا، تے جنہیں اے نہیں کیتا انہیں صرف نعرے مارے نے، انہوں نہ رب دی خوشی لبھی تے نہ نبی دی رضا لبھی. وآخر دعوانا الحمدللہ.